الحمد لله نحمده ونستعينه ونستغفره. تھوڑا آواز کھول. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وعلى آله وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا ورحمة ربك خير مما يجمعون حضرات، مختصر حمد و ثنا درود و سلام تو بعد میں اج دے اس عظیم الشان خطبہ جمعہ اندر ساڑھے معاشرے دی ایک بہت بڑی برائی دا تذکرہ کرنا چاہنا، جو کہ نہایت خطرناک ہے، موذی ہے، بہت نقصان دہ ہے۔ جس دا نام ہے حسد۔ دعا کرو اللہ سنو حسد کلو محفوظ فرمائے۔ حسد دی کی تعریف ہے، حسد کنو کہندن؟ تمنی زوال النعمت عن صاحبہا، تمنی حسد دی تعریف، تمنی زوال النعمت عن صاحبہا، کسی صاحب نعمت دے بارے خیال کرنا، تصور کرنا کہ اے نعمت جدے کول ہے او دے کولو خوش جائے، او دے کولو چھن جائے اور مینوں مل جائے۔ اے تعریف ہے حسد دی۔
یعنی اللہ نے کسی نے حسن دیتا ہے، دوسرا بندہ کہے کہ یہ دے کول حسن نہ رہے مینوں مل جائے، یا کم از کم جے مینوں نہ ملے تو یہ دے کول نہ رہے، کیوں جی یہی حاسد ہی چاہتا ہے نا، حاسد۔ کسی نے اللہ نے سونی آواز دیتی ہے، دوسرا کہے کہ یہ کولو آواز چھن جائے مینوں مل جائے، یا کم از کم مینوں نام ہی ملے لیکن اس بندے کول نہ رہے، یہ ہے حسد۔ رب العالمین نے قرآن حکیم دے پہلے پارے اندر یہودیاں عیسائیاں دی مذمت بیان کیتی، فرمایا کہ اہل کتاب ہر وقت اے چاہدے نے، اہل کتاب ہر وقت اے خواہش کر دن کہ جڑے صحابہ ابو بکر عمر عثمان علی انصار مہاجرین محمد صلی اللہ علیہ وسلم دے نال ایمان لے آئے نے، وہ صحابہ بھی ساڑھے ورگے بے ایمان بن جان، کافر بن جان، استغفر اللہ۔ جویں اسی کافر ہاں جڑے نبی نال ایمان لے آئے نے، ساڑھی طرح وہ بھی کافر ہو جان۔ رب العالمین نے قرآن پاک اندر اس بات نو بیان کیتا ہے، انہاں دی اس برائی نو فرمایا وَدَّ كَثِيرٌ مِّنْ أَهْلِ الْكِتَابِ، پسند کر دینے اکثر یہودی عیسائی اہل کتاب، لو يردونکم من بعد ایمانکم کفارا، کی پسند کر دینے کہ تسی بھی اونا دی طرح کافر بن جاؤ، بے ایمان بن جاؤ، ایمان تو ہٹ جاؤ، استغفر اللہ، تسی بھی بے ایمان ہو جاؤ۔ لو یردونکم من بعد ایمانکم کفارا، تسی ایمان تو فارغ ہو جاؤ، کیوں اہل کتاب اس گل نو پسند کر دینے؟ فرمایا حسدن، کہو سبحان اللہ۔ کیوں جی کیوں اے چاہ دینے؟ حسد دی بنا تے، کیوں چاہ دینے؟ حسد دی بنا تے، لو یردونکم من بعد ایمانکم کفارن، اگے حسدم من عند انفسہم، حسد کر دے ہوئے، حسد دی بنا ہوتے، حسدم من عند انفسہم من بعد ما تبین لہم الحق فاعفوا واصفحوا
اللہ فرماندے نے وہ تواڈے نال بغض رکھدے نے، وہ تواڈے نال کینہ رکھدے نے، وہ تواڈے نال دشمنیاں رکھدے نے، وہ تواڈے نال حسد رکھدے نے۔ فاعفوا واصفحوا، تسی انہاں نوں معاف کر دیو، درگزر کر دیو۔ حتی یاتی اللہ بامری، یہاں تک کہ اللہ تواڈے انہاں دے درمیان فیصلہ کرے گا۔ ان اللہ علی کل شیء قدیر۔ حسد دی بنا ہوتے، حسد دی کی تعریف ہے کسے صاحب نعمت دے بارے خیال کرنا کہ اے نعمت او دے کولو کھس جائے تے مینوں یا کم از کم او دے کول نہ رہے۔ ود کثیر من اہل الکتاب، یہودی کی یاد ہے کہ مسلمان اہل ایمان ایمان تو فارغ ہو جان، عیسائی کی چاہتے ہیں اہل ایمان ایمان تو فارغ ہو جان، اسی مومن بنیے تے پاویں نہ بنیے لیکن اے مومن نہ رہن۔ استغفر اللہ، یہ ہوئی آسے چاہتا ہے نا، یہ ہوئی چاہتا ہے۔ دوسرا مقام فرمایا ام یاسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ وَقَدْ ام یاسدون الناس، سورہ نساء 5واں پارہ او سورہ بقرہ سی۔ ام یاسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ فقد آتینا آل ابراہیم الکتاب والحکمت وآتیناہم ملکا عظیما۔ سونیا یہ جڑا ابو جہل ہے نا، یہ ابو لہب، منافقین، یہودی، عیسائی، کافر، بے ایمان، یہ حسد کر دینے، کی کر دینے؟ حسد کس بات تے؟ اللہ ما آتاہم اللہ من فضلہ، کہ اللہ نے انہاں نو اپنا فضل کیوں عطا فرمایا ہے؟ فضل قرآن، فضل حدیث، فضل رسالت، فضل نبوت، فضل ختم نبوت، فضل مدینہ، فضل مکہ، فضل کثیر امت، فضل سوڑیا انہوں نے اس گل تے بڑا ساڑے، بڑا غصہ ہے، بڑے پریشان نے۔ فرمایا ام یاسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ فقد آتینا آل ابراہیم الکتاب وآتیناہم ملکا عظیما۔ دعا کرو لسن حسد کو محفوظ رکھے، حسد کو پناہ مگدے ہو نا۔ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میرے رب اسے واسطے آڈر دے رہے نے، فرمایا سونے قل کہہ دیو، ایک کیا کرو، ایک کہندے رہا کرو، ایک دعا کر دے رہا کرو، اعوذ برب الفلق، میں صبح دے رب دی پناہ مگنا وا، کدے کلو مگنا وا، من شر ما خلقا، یا اللہ میں چار چیزاں کلو تیری پناہ مگنا وا، چار چیزاں کلو تیری پناہ مگنا وا۔ نمبر ایک من شر ما خلق، نمبر دو ومن شر غاسق
اذا وقب، نمبر 3 ومن شر النفاثات فی العقد، تے نمبر 4 ومن شر حاسد اذا حسد۔ کدے کولو پناہ مگنا؟ من شر ما خلق، ہر اس چیز دی شر کولو جو نے پیدا کی تھی۔ نمبر 2 وَمِن شَرِّ غَاسِقٍ اِذَا وَقَبَ، اندھیری رات دے شر کولو میں پناہ مگنا وا جدوں او چھا جاندی ہے، جدوں دا ہنیرا پھیل جاندا ہے۔ تے تیسری چیز وَمِن شَرِّ حاسد اذا، وَمِن شَرِّ نفاسات فی العقد، تے گنڈاندر گراندر پھونک مارن والیاں دی شرطوں، تے چوتھی چیز وَمِن شَرِّ حاسد اذا حسد، حسد کرن والے دے شرطوں جدو او حسد کرے۔ تم ہی حسد کو لو پناہ منگیا کر، میرے نبی نے بھی حسد کو لو پناہ منگی۔ حسد بڑی پیڑی چیز ہے، حسد۔ دعا کر اللہ سنو محفوظ فرمائے۔ میرے نبی نے بھی فرمایا ہے نا، میرے تھے تھوڑے آقا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایاکم والحسد، آقا فرما دینے حسد کو لو بچیا کرو، حسد کو لو بچیا کرو، مولویو حسد کو لو بچیا کرو، غیر مولویو حسد کو لو بچیا کرو، دنیا دارو حسد کو لو بچیا کرو، دین والے ہو حسد کو لو بچیا کرو۔ ایاکم سرکار فرما دینے ایاکم والحسد، حسد نہ کریا کرو، حسد کو لو بچ کے ریا کرو۔ کیوں؟ ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب، آقا فرما دینے حسد نیکیاں نو ایویں کھا جاندا ہے جویں اگ لکڑیاں نو کھا جاندی ہے۔ کیوں جی؟ اگ لگ جائے لکڑیاں نو تے لکڑیاں بچدیاں ختم ہو جاندیاں نے، سڑ جاندیاں نے۔ ایویں جے حسد لگ جائے نیکیاں نو تے نیکیاں ختم ہو جاندیاں نے۔ نمازاں تیریاں سڑ جان گیاں، روزے ختم ہو جان گے، تلاوتاں ختم ہو جان گیاں، جمعے پڑھنے تیریاں نیکیاں تباہ ہو جان گیاں۔ حسد خطرناک چیز ہے، اللہ دے کول سانو بچا کے رکھے۔ ایاکم والحسد، حدیث دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ، آمنہ دلال علیہ السلام نے فرمایا لوگو حسد کو لوں بچیا کرو، حسد نیکیاں نو ایویں لے جاندا ہے، ختم کر دیندا ہے، کھا جاندا ہے جویں اگ لکڑیاں نو کھا جاندی ہے۔ آدھر آگے ہو حدیث سن، میرے تھے تھوڑے آقا امام کائنات آمنہ دلال جناب محمد، بولو میں تھانوں قرآن سناواں، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو ایاکم والظن، بدگمانی کو لو بچو، کدے کو لو؟ بدگمانی کو لو۔
کسی دے بارے بدگمانیاں نہ کریا کرو، اچھا گمان رکھیا کرو، اچھا گمان، پیڑا گمان نہ رکھیا کرو۔ ہاں کئی بندے انہاں دی ہر ویلے ہی سوچ گندی ہوندی ہے، ہر ویلے ہر ایک دے بارے گندی سوچ رکھتے ہیں۔ ہاں گندی، کدی چنگا سوچ دے نہیں، جدو سوچ دے نے پیڑا ہی سوچ دے دے۔ کیوں جی میں ہوندہ ہے نا، کئی بندے دی نیچر ہی ہے جدی ہے، وہ سوچ دے ہی پیڑا نجی دے بارے سوچ دے نے، کدی چنگا نہیں سوچ دے۔ کیا دے نے بندہ آپ پیڑا ہوئے تو اگلے بھی سارے، یہ میں ہے کہ نہیں؟ بندہ گندا ہوئے انہوں دوجے بھی گندے ہی لگ دے نا، چنگا ہوئے تو انہوں دوسرے بھی چنگے جاپ دے نے۔ میرے تھے تھوڑے آقا جناب محمد، اج بول دے نہیں خیر تھوانو، میں تے موضوع تانو سنانا ہی سنانا ہے، توجہ کرو نا۔ امام کائنات امام الانبیاء جناب محمد، ایک واری پھر کہہ دو جناب محمد۔ جے تھانو موضوع چنگا لگ رہا ہے تے درود پاک دی چھال لائے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایاکم وزننا، بدگمانیاں کولوں بچیا کرو، گندیاں سوچاں کولوں بچیا کرو، پیڑے گمانا کولوں بچیا کرو، فَإِنَّ الظَّنَّ اکذب الحدیث، بدگمانی بڑی جھوٹی بات ہے، بڑی غلط گل ہے۔ میرے آقا فرماندے ہیں وَلَا تَحَسَّسُوا، کسے دے عیب نہ لبھیا کرو، کسے دے عیب، کئیاں نو کم ہی ہے، کئیاں نو کم ہی ہے، انہیں خوبیاں نہیں ویکھنیاں، کئی ایڈے خبیث ہوندے نے، ایڈے بدبخت، انہاں دی نظر ہی عیب باتیں ہوندی ہے، عیب باتیں، خامیاں تے، انہاں نو خوبیاں نہیں دس دیاں۔ میرے آقا فرماندے نے عیب نہ لبیا کرو، عیب نہ ڈھونڈیا کرو، لوگ دیاں خامیاں نہ تلاش کریا کرو، وَلَا تَحَسَّسُوا، اگے وَلَا تَجَسَّسُوا، جسوسی نہ کریا کرو، اگے وَلَا تَنَافَسُوا، وَلَا تَدَابَرُوا، ہے وَلَا تَحَاسَدُوا، حسد نہ کریا کرو، اللہ سنو بچائے، عیب نہ لبیا کرو، لوگ دیاں خامیاں نہ تلاش کریا کرو، حسد نہ کریا کرو، وَلَا تَحَسَّسُوا، وَلَا تَجَسَّسُوا، وَلَا تَنَافَسُوا، وَلَا تَحَاسَدُوا، اگے وَلَا تَبَاغَضُوا، ایک دوجے نال بغض نہ رکھیا کرو، ایک دوجے نال دشمنیاں نہ رکھیا کرو، اگے فرمایا وَلَا تَدَابَرُوا، تے کنڈ پیچھے ایک دوجے دی غیبت نہ کریا کرو، کنڈ پیچھے غیبت بول دے نہیں، غیبت جڑے نہیں کر دے کم از کم بولو، جڑے کر دے نے اللہ بچائے، بولو غیبت۔ اسی آکھیا چلو نہیں کر دے پر اسی مولویانو نہیں چھڑنا، ایتھے نمازاں پڑھاں گے بار مولوی دے گلے کراں گے، یہ جدا جی ہوئے ایڈے کئی حرامی بندے میں ویکھے، اللہ دی قسمیں میں کسی نو نشانہ نہیں بنا رہا، بڑیاں جگہ تے میں ایسے بندے ویکھے، اس سے مولوی پیچھے نماز پڑھی، باہر جا کے دے گلے کر لے، مولوی دا کی نقصان ہے، خانہ تے تو اپنا خراب کر لیا، جیڑی تو نماز پڑھی وہ دا ثواب مولوی نو مل گیا، کاروں دے اور گلے، بول کر، بول امام دے خلاف، وہ تا کی نقصان کیتا، اوہ قبلیا نقصان تے تو اپنا کر لیا۔ میرے آقا فرما دینے وَلَا تَدَابَرُوا، اگے فرمایا
وَكُونُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا، اللہ دے نیک بندے بن جاؤ تے آپس اندر بھائی بھائی بن جاؤ۔ واہ سونیا میں تیری تعلیم تو صدقے جاواں، واہ سونیا میں تیریاں سونیاں گلاں تو قربان جاواں۔ توجہ کرنا ذرا، دعا کرو اللہ ساڑے بیماراں نو شفا عطا فرمائے، اللہ حسد کو لو بچائے۔ کیوں جی گل سمجھ آ رہی ہے نا؟ حسد بہت بری چیز ہے، اللہ سانو بچا کے رکھے۔ حسد پیڑی چیز، جدھر حسد ہوئے نا، کیوں جی ادھر میرے وال دیکھو نا، جدھر نال حسد ہوئے نا، حسد پھر پتہ کی کردا ہے؟ حسد کرن والا جدھر نال حسد ہوئے او دے گلے کرے گا، او دی غیبت کرے گا، کدی انہوں گالیاں دے گا، دل بڑا پریشان، بڑا کڑد ہے، بڑا غصہ کرد ہے، کدی وہ دی غیبت کرے گا، کدی وہ دی چگلی کرے گا، کدی انہوں مارن تک جائے گا۔ یہ میں ہی ہے نا جی، اے مر جائے، اللہ کرے مر جائے۔ کدی بد دعاواں دے گا، کنوں؟ جدے نال حسد ہے، بولو جدے نال حسد ہے۔ حالانکہ نقصان کی دے؟ حسد دا نقصان کی دے؟ حسد دا۔ ویکھو نا، اوہ ابلیس نے آدم نو سجدہ نہیں کیتا، کیوں نہیں کیتا؟ حسد دی وجہ تو نقصان کیدا ہویا؟ آدم دا نقصان ہویا؟ نہیں، کیدا نقصان ہویا؟ ابلیس دا۔ قابیل نے حابیل نو قتل کیتا، کیوں؟ حسد دی وجہ تو نقصان کیدا ہویا؟ قابیل دا۔ جنہیں قیامت تک جنہیں بندے قتل ہونگے سارے دا گناہ قابیل نو ملے گا۔ قابیل نو کیدا نقصان ہویا؟ قابیل دا۔ اور یوسف دے پراواں نے، برادران یوسف نو کھوہ وچ سٹیا، حسد دی وجہ تو نقصان کیدا ہویا؟ پائیاں دا نقصان ہویا نا۔ یوسف نو تو اللہ نے مصر دا والی بنا دیتا، اللہ نے باپ بھی ملا دیتا۔ اے میرے تے تواڈے پیر و مرشد، اچھی کو جناب محمد صلی اللہ علیہ وسلم، مکے والے میرے مصطفیٰ نال ایمان نہ لے آئے، ابو جہل ایمان نہ لے آیا، ابو لہب ایمان نہ لے آیا، عتبہ ایمان نہ لے آیا، شیبہ ایمان نہ لے آیا، امیہ ایمان نہ لے آیا، نضر بن حارث ایمان نہ لے آیا، عقبہ بن ابی معیط ایمان نہ لے آیا، مکے دے کافر ایمان نہ لے آئے، اور قریش ایمان نہ لے آئے، چاچے ایمان نہ لے آئے۔ حسد دی وجہ تو ایمان نقصان مصطفیٰ دا ہویا کہ انہاں دا ہویا؟ وہ کی آندے سن؟ ابو جہل کی آندہ سی؟ وَقَالُوا لَوْلَا نُزِّلَ هَذَا الْقُرْآنُ عَلَى رَجُلٍ مِّنَ الْقَرْيَتَيْنِ عَظِيمٍ۔ کی آندے نے اے نبی بنان واسطے رب نو اے محمد ہی لبیا سی؟ باپ ایندہ فوت ہو گیا، ماں ایندی فوت ہو گئی، چاچا ایندہ مر گیا، دادا ایندہ مر گیا، غریب کردہ اے، دولت دے کول کوئی نہیں، جائیداد دے کول کوئی نہیں، مال دے کول کوئی نہیں، نفری دے کول کوئی نہیں، بندے دے کول کوئی نہیں، چنگا گھر بھی کوئی نہیں، چنگی کوٹھی بھی کوئی نہیں، آدھے میں نبی ہاں۔ یہی لبیا سی رب نو نبی بنان واسطے؟ اور بندے مر گئے سن، اور بندہ ہی رب نو کوئی نہیں لبیا۔ مکے اندر طیف اندر بڑے وڈے لوگ، مکے دی وادی اندر بڑے وڈے لوگ طیف دی۔ وَقَالُوا لَوْلَا نُزِّلَ هَذَا الْقُرْآنُ، کافران دینے کیوں نہیں اتاریا گیا ایک قرآن؟
अला रजुलिन उत्ते किसे आदमी दे अला करियतैन वकालू लौला नुज़्ज़िला हाज़ल कुरान अला रजुलिन मिनल करियतैन अज़ीम। समझ नहीं आती एडे वड्डे वड्डे बंदे सरमायादार दौलतां वाले जायदादां वाले जमीनां वाले चुदराटां वाले सरदारियां वाले ते नबी बनाने वास्ते रब नूं मुहम्मद ही लभ्या सी। ये नहीं समझ आ रही सानू ये किवें हो सकता है। अल्लाह फरमाते ने मेरिया मर्जियां कहो सुभान अल्लाह मेरिया मर्जियां अहुम यक्शिमून रहमत रब्बिका अल्लाह ने जालिमो मेरी रहमत नू तकसीम कर दियो। तुसी मेरी रहमत नू वंड रहे हो तुसी मेरी रहमत नू तकसीम कर रहे हो। मैं जिन्हों चाहवा नबी बनावा मैं जिन्हों चाहवा रसूल बनावा जिन्हों चाहवा इमाम उल अंबिया बनावा ते मैं जिन्हों चाहवा अबू जहल बनावा। अल्लाह ने मेरिया मर्जियां अहुम यक्शिमून रहमत रब्बिका नहनु कसमना बैनहुम मईशतम फिल हयात दुनिया। अल्लाह ने साडियां मर्जियां असी इन्हां दियां रोजियां भी असी तकसीम करने आ रिज़क भी इन्हां असी वंड के देने आ। नहनु कसमना बैनहुम मईशतम फिल हयात दुनिया। किसी नू बहुता रिज़क देने आ किसी नू थोड़ा रिज़क देने आ किसी नू हसीन बनाने आ किसी नू कबीब बनाने आ किसी नू खूबसूरत बनाने आ किसी नू बदसूरत बनाने आ किसी नू तवील कद बनाने आ किसी नू पस्त कद बनाने आ किसी नू जनाब सोहनी आवाज़ देने आ किसी नू बुरी पैड़ी आवाज़ देने आ किसी नू जनाब बद आवाज़ बनाने आ किसी नू खुश आवाज़ बनाने आ किसी नू अदना बनाने आ किसी नू आला बनाने आ किसी नू आका बनाने आ किसी नू गुलाम बनाने आ। नहनु कसमना बैनहुम मईशतहुम किसी नू लंगड़ा बनाने आ किसी नू अखां किसी नू लत्तां वाला बनाने आ किसी नू गूंगा बनाने किसी नू जनाब किसी नू जबान दे देने किसी नू नबीना बनाने किसी नू मोटियां मोटियां खाता करने। नहनु कसमना बैन वाह कुरान तेरे तो कुर्बान कहो जरा सुभान अल्लाह। नहनु कसमना हाय नहनु कसमना इन्हां दियां रोजियां भी असी वंडने इन्हां दा रिज़क भी असी तकसीम करने। नहनु कसमना बैनहुम मईशतहुम फिल हयात दुनिया व रफअना बअज़हुम फौका बअज़िन दरजातिन लियत्तखिज़ा बअज़ुहुम बअज़न। अल्लाह ने इत्थे मेरिया मेहरबानियां ने इत्थे मेरिया वंडा ने इत्थे मेरिया तकसीमा ने इत्थे मेरिया रहमतां ने। लोगों इसे तरह असी किसी नू अबू लहब बनाने अबू जाल बनाने ते किसी नू इमामुल अंबिया मुहम्मदुर रसूलुल्लाह बनाने। कह दो सल्लल्लाहु व रहमत रब्बिका। आयो कुरान सुनने वास्ते मैं थानू कुरान सुनाना चाहना वा। अल्लाह दे बंदो मैं थोड़ा एक लम्हा भी जाया नहीं करना चाहता। हाय व रहमत रब्बिका खैरुम मिम्मा यजमऊन। दुआ कर अल्लाह हसद को बचाए। काबील ने हसद कीता किदे नाल हबील नाल हसद दी बिना ते उन्हें उन्हों कतल कर दिता। सुनो जरा कुरान कर मेरे वाल तैयार छड़ दे हसद ते बन जा अच्छा इंसान। वतलु अलैहिम कहो सुभान अल्लाह। नहीं बोल दे थोड़ा जा होर जोर लाओ। हाली भी थोड़ी सुभान अल्लाह ठंडी है ठंडी ऊंची कहो है। वतलु अलैहिम नबअ इब्नै आदम बिल हक़
إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. قابیل نو حسد سی کدے نال؟ حابیل نال. انہاں دونوں نے قربانی کی تھی. اللہ نے حابیل دی قربانی قبول کر لئی تے حاسد دی قربانی رب نے قبول. حاسد کہن لگیا میں تینوں ماراں گا، میں تینوں قتل کراں گا. تے حابیل آندا ہے قالا انما کملیا میرے نال حسد نہ کر، میرے نال بغض نہ کر، میرے نال کینہ نہ رکھ، میرے نال ناراض نہ ہو. یہ اللہ دیاں ونڈاں نے، اللہ دیاں مرضیاں نے، رب دیاں تقسیماں نے. اللہ جی دی چاہے قربانی قبول کرے، جی دی چاہے قبول نہ کرے. قالا انما یتقبل اللہ من المتقین. اللہ دا فضل ہے. میں تینوں قرآن سنا رہا ہوں، ایتا دیاں ایتا سنا رہا ہوں، حدیثاں دیاں حدیثاں سنا رہا ہوں. آدھر ایک اور مقام سن لے. اذ قالوا لیوسف، کہو سبحان اللہ. جے سننا چاہتے ہو تو سبحان اللہ کہنا پائے گا. اذ قالوا لیوسف واخوہ احب الی ابینا منا ونحن عصبہ ان ابانا لفی ضلال مبین. آدھے نے ایدے نال بڑا پیار کردہ ہے پیو ساڈا، یوسف نال بڑی محبت کرتا ہے، ساڑھے نال نہیں ہے نہیں کرتا. اللہ کہ اسی جوان اسی گبھرو اسی تکڑے یا طاقتوارا سارے گھر دے کام اسی کرنے ہیں، پر پیو ساڑھا پیار یوسف نال کرتا ہے. کون کہہ رہے نے؟ برادرانے یوسف. کیوں کہہ رہے نے؟ گل ہوئی ہے حسد دی بنا ہوتے اینا وڈا حسد. آدھے نے اقتلو یوسف، یوسف نو قتل کر دیو. یعنی کہ حسد بندے نو قتل تک پہنچا دیندا ہے. اللہ محفوظ رکھے. یوسف نو قتل کر دیو. کدی آندے نے اویتراو ویکھ لو حسد دی اگ، حسد دی اگ، حسد دی اگ. اقتلو یوسف، یوسف نو قتل کر دیو. اویتراو ارضن یخلو لکم وجہ ابیکم، اینو جلا وطن کر دیو، دور کتے چھڑے آؤ. یخلو لکم وجہ ابیکم وتکونو من بعدی قوما صالحین. تے بعد میں ایک بندے بن جایا جے. ایک کہندا ہے قال قائل منہم لا تقتلوا یوسف، انہوں قتل نہ کرو. والقوہ فی غیابت الجب، کسی ڈونگے کھو اندر سڑ دیو. ہائے اللہ میری توبہ، اللہ حسد کو لو بچا لے. حسد کنی بیماری ہے خطرناک، کنا وڈا مرض ہے، کنا موزی مرض ہے. لا تقتلوا یوسف اوترہو ارضا یخل لکم وجہ ابیکم وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ. قَالَ قَائِلٌ مِّنْهُمْ لَا تَقْتُلُوا يُوسُفَ وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ يَلْتَقِطْهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُمْ فَاعِلِينَ. یاد نے جان ہی چھڑانی ہے نا، مار دے کیوں جے کہ خوب ہے سٹو جان چھڑاؤ. یہ کیوں کیتا؟ حسد دی وجہ تو. تے انہاں دا پھر انجام کی ہویا؟ مختصر، کیونکہ وقت بڑا شارٹ ہے. کی انجام ہویا؟ فلما جدے نال حسد کیتا رب نے انہوں مصر دا بادشاہ بنا دیتا.
تے حسد کرن والیاں نو رب نے پینا تے منگتا بنا دیتا اے ویکھ لے بھیک منگن آ گئے دانے منگن آ گئے غلہ لین آ گئے فلما دخلوا علیہ حسد کرن والیاں دیاں چیکاں نکل گئیاں ڈیکاں نکل گئیاں فلما دخلوا علیہ قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ عزیز مصر اسی لٹے گئے اسی مارے گئے قحط نے سانو گھیر لیا غلہ ختم ہو گیا اناج ختم ہو گیا تھوڑے دے پیسے لے کے آئے ہائے اللہ حسد دا انجام ویکھ لے وجئنا ببضاعۃ مزجاۃ فاوفی لنا الکیل عزیزا تھوڑے دے پیسے رکھ لا تے سانو پورا پورا غلہ دے تے انج کر وتصدق علینا اسی لٹے گئے اسی مارے گئے عزیزا سانو صدقہ بھی دے اور حسد کرو حسد کرنے والے صدقہ مانگ رہے تھے جدے نال حسد کیتا رب نے انہوں مصر دا والی بادشاہ عزیز مصر بنا دیتا یوسف علیہ السلام فرما دے نے او پتہ جے جان دے ہو یوسف نال کی سلوک کیتا سو اللہ ادھر اچھا ساڑھو لگ گیا پتہ تو ہی یوسف ہے فرما دے نے کچھ حق ہے میں یوسف تے اے بنیامین میرا پائی ہے سبحان اللہ اللہ نے ساڑھے تے احسان کیتا اوہ حسد کرن والے ہو مینو ابے تو جدا کرن والے ہو مینو کوئے سٹن والے ہو مینو مارن والے ہو مینو کٹن والے ہو سن لو قال انا یوسف وہذا اخی قد من اللہ علینا انہو من یتق ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین اللہ نے ساڑھے تے احسان کیتا بھائیو اللہ کو جیڑا بھی ڈر جائے تے صبر کرے تے نیک بن جائے تے اللہ او دا اجر ضائع نہیں کر دے ہونا دے نے حسد کرنے والے پیری ڈگ پہ قدمی لگ گئے تے آندے نے قالوا تاللہ لقد آثرک اللہ علینا یوسف اسی تین نال حسد کیتا اسی تینو ماریا باپ تو جدا کیتا اللہ نے تینو شان دیتی رب نے تینو ساڑھے تے فضیلتاں دے دیتیا یوسف گناہ ساڑھائے غلطیاں ساڑھیاں نے آپ فرما دے نے قال لا تسریب علیکم اليوم او پائیو تسی جو بھی کیتا جاؤ میں رب واسطے توانو معاف کر دیتا ہے تو بھی حسد کرنے والے انہوں معاف کر دیا کر اللہ تیرے تے اپنی رحمتہ نازل کر دے وے گا قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین دعا کر اللہ حسد کو لو بچائے اور اگے لے جاما ٹائم مکدہ جا رہے ہی سونیا حسد نہ کریا کر جے کرنا ہوئے تے رشک کریا کر رشک ہاں جی حسد نہ کریا کر رشک حسد کیے کہ اے بڑا سونا قرآن پڑھ دے اے بڑی تقریر کر دے ہاں جی تے یہ کیوں کر دے ہاں جی یہ نعمتیں دے کلو خوش جائے فلانے بندے نے بڑی بڑی دکان پا لئی ہے وہ دکانوں دے کولوں خوش جائے اور مینو مل جائے یا کم از کم دے کولوں یہ دے کول تے نانا روے یہ تے نانا گڈی چوٹے ہاں جی یہ تے نانا شیلر چلائے اور یہ تے نانا دکان چلائے یہ ہو گیا حسد تے رشک کی ہے رشک ایک بندہ ویکھے کسی کول گڈی ہے تے ویکھے کی کہ یا اللہ نو دیتی مینو بھی دے یا اللہ نے دکان دیتی مینوں بھی دکان یا اللہ نے سیلر دیتا ہے مینوں بھی دے یا اللہ نے فیکٹری دا مالک بنائے مینوں بھی یا اللہ قرآن بڑا سونا پڑھ دے یا اللہ مینوں بھی ہو جائے کاری بنا یا اللہ نے مال دیتا ہے یا اللہ تر رستے اندر صدقہ کر دے رات کر دے دن کر دے صبح کر دے شام کر دے یا اللہ مینوں میری دا سخی بنا اے ہو گیا رشک اے جائز ہے بولو اے بخاری دی حدیث
حدیث نمبر 73 راوی عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ امام کائنات جناب محمد بولو صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو چیزاں اندر رشک جائزے لا صدا الا فسنتین رجل آتا اللہ مالم فسلتا علی حلقتی فی الحق ورجل آتا اللہ الحکمتا فہو یکزی بیا ویعلمہا دو چیزاں درست جائزے نمبر ایک او بندہ جنہوں اللہ نے مال دیتا ہے رات دن اللہ درستے اندر مال خرچ کردہ ہے تے ویکھنا لگ کہ یا اللہ جی میں نو دیتا ہی میں نو بھی دے تاکہ میں بھی تیرے رستے اندر خرچ کراں تے دوسرا بندہ جنہوں اللہ نے کاری بنایا اللہ سانو بھی کاری بنایا ہے قرآن بڑا سونا پڑھدا ہے حدیث بڑی پڑھدا بیان بڑا کردہ ہے اللہ نے بولن دا ملکہ عطا فرمایا آواز بڑی سونی بیان بڑا اچھا کردہ ہے لوگ خوش ہوندے ہیں تے ویکھنا لگ کہ یا اللہ جی میں اینو ملکہ دیتا ہی اللہ ایویں مینوں بھی سونی آواز دے تاکہ میں بھی تیرے بندیاں نو تیرا قرآن سناوا اے رشک دعا کر اللہ حسد کو لو بچائے اے نہ کیا کر یا اللہ دے کلو خوش جائے اے کیا کر یا اللہ اے دے ورگا مینو می دے اے ٹھیک ہے اے نہ کیا کر اے دے کل نہ روے میرے کل آ جائے تینوں کی ملنا ہے ککھ نہیں ملنا تو برباد ہو جائے گا میرے تھے تھاڑے آقا جناب محمد بولنا صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یزال الناس بخیر ما لم یتاسدو لوگ اس وقت تک خیر نال رہن گے پلائی نال رہن گے خوشحال رہن گے راضی رہن گے بہار اندر رہن گے نعمت اندر رہن گے جب تک حسد نہیں کرن گے جدو حسد کرن گے وہ تو خیر چھن جائے گی بلائی خوش جائے گی ہاں جی جیدے نال حسد کریں گا وہ دا کوئی نہیں نقصان ہونا سوڑیا تیری خیر مک جائے گی تیرے مقدر ہر جان گے تیری قسمت سڑ جائے گی لا یزال الناس بخیر ما لم یتا اسے واسطے اللہ والا آندہ ہے واہ سوڑیا بڑی گل کی تھی عربی والا آندہ ہے اسبر علی قید الحسود فَإِنَّ صَبْرَكَ قَاتِلُ النَّارُ تَأْكُلُ نَفْسَهُ إِذْ لَمْ تَجِدْ مَا تَأْكُلُ سونا جی تو تینال کو بندہ حسد کرے نا مکر کرے چالا چلے تے تو صبر کریا کر تیرا صبر انہوں قتل کر دے وے گا تیرا صبر حاسد نو تیرا صبر پوے گا ہوتے تے تیرا کچھ نہیں جانا وہ برباد ہو جائے گا النار تاکل نفسا اذ لم تجد ما تاکل کیوں جیڑی اگ جی اگ نو کوئی شے نہ لبے تے اگ کی کر دیئے کنو کھان دیئے اپنے آپ نو اگ کنو کھان دیئے اپنے آپ نو حاسد کیدہ نقصان کر دے کوئی بندہ جو ہے سورج وال منہ چوک کے تھوک سٹے تے نقصان کن دے تھوک کی دیتے آئے گی آپ نے بڑے غصے نال تھک کے او سورج وال یہ کیوں چمکدا پہ ہے یہ بڑا سونا ہے تے غصے نال سٹے تھک کے سورج وال کھنگار سٹے تے کدے والا آئے گا ایتھے آئے گا تیرے منہ تے سورج تے کوئی نہیں جانا نہ حسد کریا کر کسے نال اللہ تینوں بچا کے رکھے جبریل نبی پاک نو ہے دعا پڑھ کے دم کر دے سن یا اللہ سونے محمد نو بیماریاں کھلو بچا یا اللہ نو نظر کھلو بچا یا اللہ نو جادو کھلو بچا تو یا اللہ مصطفیٰ نو حسد کھلو بچا جبریل نبی پاک نو ہے دم کر دے سن
बिस्मिल्लाह अर्की का, बिस्मिल्लाह अर्की का, मिन कुल्ले शैन यूजी का। याद कर ले दुआ, बिस्मिल्लाह अर्की का, मिन कुल्ले शैन यूजी का, व मिन कुल्ले शर्रन, व मिन कुल्ले शर्रन औ ऐनिन हासिदिन, व मिन कुल्ले शर्र, व मिन कुल्ले, व मिन शर्र कुल्ले नफ्सिन, हाँ, व मिन शर्र बिस्मिल्लाह अर्की का, मिन कुल्ले शैन यूजी का, व मिन शर्र कुल्ले नफ्सिन औ ऐनिन हासिदिन, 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 अल्लाहु यशफी का बिस्मिल्लाह अर्की का। एहो जिहियां दुआवां पढ़िया कर। हाँ हाँ, अल्लाह तेनों हसद कोलों बचा लवेगा। इमाम गजाली एक वाक़या सुना दिया छोटा जिहा कि मुका दिया, टाइम तो मुक गया ही फिर सोने। उन्होंने किताब है इहयाउल उलूम, इहयाउल उलूम, ਉਹਦੇ अंदर एक वाक़या नकल किया है कि हासद का वाक़या, हासद, हाँ जी, हासद का एक वाक़या उन्होंने नकल किया है कि एक अल्लाह वाला बादशाह की जो कचहरी लगती सी ना, तो बादशाह की कचहरी जाके आंदा सी कि नेकी करने वाले नाल नेकी करया करो, एहसान करने वाले नाल एहसान, यानी जेड़ा तेरे नाल नेकी करे उहदे नाल नेकी करया कर, जेड़ा बुराई करे उहदे नाल बुराई करया कर। है उची बोलो, बुराई ना करया कर। क्यों? जो तू उहदे नाल बुराई नहीं करेगा वो आपे ही अपनी बुराई अंदर मर जाएगा, आपे ही अपनी बुराई अंदर हिलाक हो जाएगा। रोजाना गल करया करे, उन्होंने बड़ी इज्जत मिली, बड़ी पजीराई मिली, बड़ा चंगा बंदा है जी, बड़ा अच्छा इंसान है। एक बंदे नूं हसद हो गया, अच्छा बड़ी अद्धी पजीर आई है, बड़ी बादशाह इज्जत करता है। हाँ जी, एक दिन बादशाह को लाया, आदा बादशाह सलामत, अज दी इन्नी इज्जत करना है ना जिन्होंने नेड़े नेड़े बहाना है, तेनों पता है तेरे तो बड़ी नफरत करता है, ये तो बड़ा नक मुंह वटदा है, तुहाडे तो बड़ी नफरत है बादशाह। आंदा अच्छा मैनू किवें पता लगेगा? आंदा जो कल आए ना तो इनू कभी जरा मेरे नेड़े हो, तो बादशाह अपने मुंह ते हाथ रखेगा, अपने मुंह ते हाथ रख, यानी नफरत है तुहाडे तो, तुहानू पता लग जाएगा। बादशाह ने कहा ठीक है, है जी, शरारती इंसान। ते इधर ना उतों निकलिया, उन्होंने आंदा अल्लाह दे बंदे आज तेरी दावत है मेरे कोल, आ जरा मैं तेनू खाना खवावा। खाना बनाया, सालन बनाया, विच खूब थोम पाया, खूब गंडा प्याज लहसुन टका के पाया। हाँ जी, खैर वो गया ना जो बादशाह के दरबार, बादशाह ने कहा भी बजुर्गा जरा दरवेशा मेरे नेड़े आ ना, वो जो नेड़े आया ना मूँह ते हथ रख लिया। बादशाह को यकीन हो गया भी गल होंदी ठीक है, इनू मेरे तू नफरत है। बादशाह को बड़ा गुस्सा चढ़िया भी यार मैं दी बड़ी इज्जत करना। बादशाह ने खत लिखा अपने गवर्नर नू, आदा है कि यह जड़ा बंदा खत लैके आ रहा है ना, इनू छड़ना नहीं, इनू फौरन कतल कर देना, ये बड़ा खतरनाक आदमी है, इनू नहीं छड़ना। उन्होंने कहता खत लै जा फलाने मेरे हाकिम कोल, फलाने मेरे गवर्नर कोल, ओदे कोल जा खत लैके। ये खत लैके निकलिया ते किस्मत भैड़ी, राह विच ओहो ही बंदा मिल गया। केड़ा? हासिद। समझ आ रही मेरी गल दी कि नहीं? हासद मिल गया, हासद। और क्या दरवेशा मौलविया किथे जा रहे हैं? है जी बादशाह ने खत दिता है तो फलाने गवर्नर को लैके जा रहे हैं। उन्हें समझिया लगता है अज इनू बड़ा माल मिलेगा, अज इनू बड़े पैसे मिलनगे, क्यों ना होवे खत ये कोलों मैं ले लवां। उन्हें खत ले लिया तो चाई चाई राजी राजी चला गया। हाँ जी, बादशाह दे कोल चला गया, बादशाह दे कोल गया। अल्लाह अल्लाह मेरी तौबा, हाय हसद तेरा कख न रवे, या अल्लाह सानू हसद कोलों बचा। खैर ये जो गया ना, गल समझ आ रही है ना, ये जो गया बादशाह दी कचहरी अंदर गया,
وہ گورنر دے کول گیا خط لے کے، انہیں خط ویکھیا، خط پڑھیا، انہیں کہا سیدھا ہو جا، انہیں کہا خیر ہے، انہیں کہا بادشاہ دا آرڈر انہوں قتل کر دے، انہیں کہا ہے میں نے تو انعام ملنا سی، ایک ہی گل ہے، انہیں کہا سیدھا ہو میں تینوں قتل کر رہا ہوں، انہیں کہا نہیں جی وہ بندہ ہو رہے، انہیں کہا تو ہی ہے اور کوئی نہیں، چل ذرا سیدھا ہو جا مامے خاں، انہیں پھڑیا تون لا دیتی تے نال بادشاہ نے لکھیا سی مار کے دے چمڑے توڑی بھر کے پوس توڑی بھر کے تے میرے کول بھیج دی، انہیں ماریا قتل کیتا، چمڑے توڑی پڑی تے بادشاہ دے دربار پہنچا دیتا۔ اگلا دن ہویا وہی اللہ والا نیک بندہ بچ کے آیا تے انہیں دوبارہ وہ کیا کہ بھائی جڑا نیکی کرے او دے نال نیکی کرو، جڑا برائی کرے او دے نال برائی نہ کرو، او دی برائی انہوں ہلاک کر دے گی۔ بادشاہ نے کیا ہے اور تو پھر آگے اور مولویہ درویشہ بزرگا تو پھر آگے تو مریا نہیں، انہوں نے کیا جناب بادشاہ او دو ہی مرنا ہے جدو اللہ مارے گا، جن دیر اپنے زندہ رکھنا ہے مینوں موت نہیں آ سکتی۔ انہوں نے کیا سنے درویشہ بڑی نفرت کرنا ہے بادشاہ تو بڑی دن نفرت ہے میرے تو، انہوں نے کیا جناب نفرت، انہوں نے کیا سنے بڑی نفرت کرنا ہے نہیں جناب، انہوں نے کیا کل کی سی، انہوں نے کیا کل انہیں کھانا پکایا سی اور دوسرے بندے نے انہیں میں تھوم پایا سی انہیں میں گنڈا پایا سی تے میں ڈر گیا بادشاہ نو بدبو نہ آئے، بادشاہ سمجھ گیا آدھے اللہ والیا خوش ہو جا تیری نیکی نے تینوں بچا لیا ہے، اس ظالم دی برائی نے برباد کر دیتا ہے، وہ دی برائی نے تباہ کر دیتا ہے۔ دعا کر اللہ سن وسط گلو محفوظ فرمائے۔ رب ذوالجلال قرآن اندر اعلان فرما رہے ہیں یا ایوہا الذین آمنوا لا تتخذوا بطانة من دونکم لا یألونکم خبالا، آدھو ایتا سن وَدُّوا مَا عَنِتُّمْ قَدْ بَدَتِ الْبَغْضَاءُ مِنْ أَفْوَاهِهِمْ وَمَا تُخْفِي صُدُورُهُمْ أَكْبَرُ قَدْ بَيَّنَّا لَكُمُ الْآيَاتِ إِن كُنتُمْ تَعْقِلُونَ۔ اے ایمان والو انہاں نو بیلی نہ بناؤ، اے جڑی یہودی عیسائی نے انہاں نو دوست نہ بناؤ، اے بڑے حسد نے، انہاں نو بڑا حسد ہے تواڈے نال۔ وَدُّوا مَا عَنِتُّمْ یہ تے چاہدے نے کہ تسی دکھاں اندر رہو، مشکلان اندر رہو، مصیبتان اندر رہو، آزمائشاں اندر تکلیفاں اندر رہو، لا تتخذوا بطانة من دونکم لا یالونکم خبالا ودوا ما عنتم قد بدت البغضاء من افواہہم۔ تانوں پتہ ہے اپنے منہاں نال اپنی زباناں نال تواڈے بارے جو گندے گندے الفاظ بول دے نے، وما تخفی صدورہم اکبر، تے جڑیاں گلاں انہاں دے سینیاں وچ چھپیاں نے او ادھے نالوں وی زیادہ خطرناک نے۔ قد بینا لکم الآیات ان کنتم تعقلون۔ آدھر آگے اور سن انتم اولائے تحبونہم، تسی تینا نال محبت کر دے ہو، ولا یحبونکم اے ظالم تواڈے نال پیار نہیں کر دے بلکہ تواڈے دشمن نے، وتؤمنون بالکتاب کلہ تے تسی قرآن نال ایمان لے اوندے ہو، واذا لقوکم قالوا آمنا جدو تانوں مل دے نے آدھنے اسی ایمان لے آئے، واذا خلو جدو تواڈے تو علیحدہ
پیدا ہوندے نے عزو علیکم الانامل من الغیظ غصے نال اپنی انگلیاں تے چک وٹدے نے انہاں نو تہاڈے نال حسد ہی ہے تہاڈے نال بغض ہی ہے تہاڈے نال کینہ ہی ہے اپنی انگلیاں تے چک وٹدے نے آواز ہوندی ہے اللہ فرماندے نے کل تو بغیظکم مر جاؤ اپنے غصے اندر مر جاؤ ان اللہ علیم بذات الصدور آخری گل میری مک گئی موضوع نہیں ختم ہویا ہر ویلے سونیا دعا منگیا کر ربنا اغفر لنا اگر تو حسد کو بچنا چاہنا ہے بغض تو بچنا چاہنا ہے کینے تو بچنا چاہنا ہے اے دعا منگیا کر ربنا اغفر لنا ربنا اغفر لنا اخواننا الذین یا اللہ سانو بھی معاف کر دے تے ساڈے انہاں پائیاں نو بھی معاف کر دے جڑے ساڈے تو پہلے ایمان لے آئے سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا یا اللہ ایمان والیاں دے بارے ساڈے سینے اندر کینہ نہ رکھ یا اللہ جڑے مومن نے انہاں دے بارے ساڈے سینے اچ کینہ بغض عداوت حسد نہ رکھ ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف الرحیم یا اللہ تو بڑا مہربان ہے تو بڑا رحیم ہے تو بڑا مشفق ہے یا اللہ سانو حسد کو بچا سانو بغض کو بچا سانو کینے کو بچا جو سنے اللہ عمل دی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ